بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ تہاڈا اپنا بھائی پنجابی شاعر نمبردار اسرار خان بلوچ آف جھنگ جھوکاں۔ امید کرنا کہ سارے دوست ٹھیک ہوسن۔ جناب، سارے دوستاں دی نذر دو چار بند کہ جے عزتاں دیوے رب میرا، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ ہووے ذلت جیندیاں لیکھاں وچ، کوئی شان ودھا نہیں سکدا۔ سچ ہے۔ اے جھٹ اپنا بال قضا کولوں لقمان بچا نہیں سکدا۔ جیہڑا جگ نوں چھوڑ کے ٹر جاوے، اسرار او آ نہیں سکدا۔ اے تیری پاروں چن بدنامیاں دی چائی وتیم سر تے پنڈ اے۔ بھاویں جھوکاں دا سردار ہم، کیتا کدی نہ یار گھمنڈ اے۔ توں غیر دے سانگے رل گیا ہیں، مینوں کر کے جیندیاں کنڈ اے۔ تیرے مگروں لہہ اسرار گیا ہے، ہن ڈھول شرینیاں ونڈ اے۔ اور دوہڑا سردار شفیق خان بلوچ آف ساہیوال، بلکہ پورے نمبردار گروپ دی نذر، میں اپنے واٹس ایپ گروپ نمبردار گروپ دی نذر شیئر کرنا کہ اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرینے۔ دولت دی پھٹ توں بے دردا ودا سانوں دور کرینے۔ ساڈا نازک دل ای کچ وانگوں کیندے آکھے چور کرینے۔ مکے ساہ اسرار تاں چھوڑ ویسائیں، پہلے کیوں مجبور کرینے۔ اور دوہڑا جناب اللہ یار مارا صاحب کہ شالا جگ تے حسن نصیب ہووی، مکھ یار لکا کوئی مر ویسی۔ انہاں شوخ تے قاتل اکھیاں وچ نہ کجلا پا کوئی مر ویسی۔ رخسار توں بشیار سپ وانگوں کالی زلف ہٹا کوئی مر ویسی۔ بن ٹھن کے توں اسرار دا چن، گھروں باہر نہ آ کوئی مر ویسی۔ خان جاوید خان بلوچ فرام اوکاڑہ، جناب دی نذر دوہڑا کہ ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا اے بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ اور سسی دا بند کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اسرار الزام دھریندن، ودھ اپنا پیہ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ والسلام۔